بسم اللہ الرحمن الرحیم ناظرین تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے میں اسگر پہلوان رحمانی تے میں جے فوزیا بٹ تحصیل پتوکی باڈی بلڈر ایسوسی ایشن دی 76ویں پتوکی دے وچ تن سازی دے مقابلے ہوئے رحمانی نیوز دے نمائندہ شیخ زین العابدین دے مطابق پتوکی دے وچ تن سازی دا مقابلہ ہویا جہدے وچ پتوکی پھول نگر دے چونیاں دے تن سازاں نے اپنی اپنی تن سازی کا مظاہرہ کیتا اوتھے موجود ویکھن والیاں نے اپنے اپنے پسند دے تن ساز نو کھل کے داد دیتی تے پورے جوش نال نعرے لا کے تن ساز دی حوصلہ افزائی بھی کیتی راہیل کا موقع نے مسٹر سینئر تحصیل پتوکی دا ٹائٹل اپنے نا کر کے تے پہلا انعام 70 CC موٹر سائیکل جیت لئی اس تو پہلے بھی راہیل کا موقع مسٹر قصور دا ٹائٹل اپنے نا کر چکے نے جونیئر کلاس جونیئر مسٹر تحصیل پتوکی دا ٹائٹل پھول نگر دے شازیب نے اپنے نام کیتا تن سازی دے انہاں مقابلیاں نوں علاقے دے لوکاں نے بہت ہی پسند کیتا